جو ہے پتر او کھوتا کٹنگ ادھر دھیان کر ادھر دھیان کر تیری کٹنگ بڑی سونی ہے ادھر دھیان کر میں وینا پیا تو حضور دا نوکر نہیں گا تینوں کملی والے دی شان سندا بھی نہیں پتا کیویں سنی دی پترو گل سنیا کرو حضور دی محبت ہے اللہ پاک دے محبوب دی شان ہے سنیا جے گل بڑی وڈی تسی اپنی گلاں لگے جے توجہ کر میرے ول دھیان کر سیدھا کملی والے دی شان ہے اچھا بھی جملہ سننا دادے نے کی کیا ہوئے گا سنیا جی میں کہن لگا لونڈی نے کیا ہے مولوی کہندے نے پوترا ہویا تے ناصر مدنی کہندا میرا عشق کہندا چس نہیں آئی جے دوبارہ کمیں تے بولاں گا نہیں تے میں بس کر لگا میں کراں ترجمہ کہ دادا جان نو کی کیا ہوئے گا میں کہنا ہونا میں جدو دادا کعبے دا طواف کردا ہوئے گا تو آواز آئی ہوئے گی میرے گھر دے متولیا ذرا چھتی آویں تیرے گھر چ کعبے دا امام آ گیا ہے تیرے گھر چ کعبے دا ہائے ہائے جملہ سنو گئے ابا تیرے گھر دے چپیرے نس نس کے ہن پیریاں پانن جی کردا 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 جتے ایک نماز دی لکھ بندی اوتھے عمرہ لنگانن جی کردا جدا کردہ ذرا اچھی کوے سبحان اللہ اگلا جملہ ہے اگلا بڑا قیمتی لوگ کیا نے مدینے نہیں جاندے ایتھوں گل سی نا ایک دن ضرور ویکھاں گے سبز گنبد تے سنہری جالیاں بڑا سبز گنبد تے یار جڑے حضور دی نعت نال پڑھن گے نا اللہ ایسے سال اپنے نبی دی خواب چ زیارت کراوے جڑے حضور دی زیارت کرنا چاہتے ذرا ہاتھ کھڑے کرو ذرا پتہ واہ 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 لے بھی لیا وچ کیمرے چ ہاتھ چکو ہاتھ تے تہاڈی زبان تے چلی نہیں صدیق نے جا کے بلال نو کہا بلال ہولی پڑھیا کر کہندا میاں مارن لگے نہیں ہولی ماردا میں یار دا نام لین لگا ہولی پڑھا ہن میں جدو پڑھاواں پڑھو سبز گنبد تے سنہری جالیاں کہنا نعت پڑھو مل کے سبز گنبد تے سنہری یار ویلو بندے نعت پڑھن لگے بھی کساندے چلو میں رات دینا جڑے تہاڈے وچوں بولو دل والے بیٹھے جدے دل چ حضور دا پیار ہے انہیں کامیاب ہونا ہے ہن تہاڈے دل چ آواز نکلے گی میں ویکھنا آن گوان سبز گنبد تے سنہری اجے چس نہیں آئی سبز گنبد تے سنہری او سیاں بڑیا نصیبہ والیاں جنہاں نے کلیاں مدینے پا لیا سبز گنبد تے سنہری میرا جملہ میرا چاند میرا مکھن پڑھ میرا پتر یاتی مانے ماں شکرے جائے سارے پڑھنا ہے ہاتھ کھڑا کر کے سبز گنبد تے سنہری اگلے سٹیج تے بیٹھے نے اچھی بولن آ کرسی چوں جو نشہ ہوندا ہے ان تے خیر نشئی بیٹھے نے بولو ہے سمجھ آ گئی تینوں میرے کے بھی دو تین نشئی بیٹھے پڑھو اچھی جوڑے جی بیٹھے جی میرے پڑھو مل کے گھر تے بڑا بولتے جے موبائل کساتے جنہ چکر بیٹری مکنی نہیں جان چھٹنی نہیں موبائلاں تے بڑا انہاں دا عشق ایتھے پڑھو سبز گنبد تے سنہری
ہاتھ کھڑا کر کے سبز گنبد تے سنہری او سیاں بڑیا نصیبہ والیاں جنہاں نے چگیاں مدینے ہائے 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 میں اتنے تن کہاں بابا سمسام گیا کعبے تو اتنے جا کے پتہ کی آندا ہے کیویں میں دلاواں دلایا نہیں جانا جہازاں دا خرچ بنایا نہیں جانا بڈھا بدل میں تو کمایا نہیں جانا علماں دا چکر لایا نہیں جانا حل بنجر میں تو چلایا نہیں جانا لاداں تے دبکا جمایا نہیں جانا خریجے نو مکے مدینے دی پاری عمر پر میں کساں تے مارا اڈاری کیویں میں اڈاواں اڈایا نہیں جانا چھندا دل وی میں تو بنایا نہیں جانا ربا خود میں تو تے آیا نہیں جانا بڑھا بدل ہویا کمایا نہیں جانا تو سعودی حکومت نو فرمان کر دے میرے مکے رہنے دا سامان کر دے اچھی کہو سبحان اللہ زیار مہاراج تو اماں نو لے آندا ایتھے ہیں اماں جی پھل پھل پار ہونا سن کے پتر دھیان کر دیا ذرا کل بڑی وڈی اللہ دی قسمیں اج میں حضور دی محبت بیان کرن دیاں سویرے چک دیاں کنداں وی انشاءاللہ گونجن گیاں ذرا سنیا جے لفظ دادا کہندا ہے میں گھر آئے تے آن کے کہندے آمنا اے دا نام کی رکھیا تے نو بڑی سیانی سی سیانی کیوں نہ ہوئے جنہیں کائنات دا سیانہ جمعیا ہے توجہ بھی بچے ادھر دھیان کرے جے پتر وہ چھوٹے ہو دھیان کرو بڑی قیمتی گل سی مینوں اج بڑی خوشی ہے بجواں بڑا باز ہو کے اور ایڈی محبت نہ سن رہے نے مینوں خوشی بڑی ہے اللہ جاندا ہے جاؤ جڑے بندے دھیان نہ سنندا ہے ساری زندگی تسی گھر جاؤ تہاڈیاں بیگماں جاندیاں آکھن بسم اللہ ویلکم ٹو بیک ہوم آجو آجو سندھی چادر والے آجو تسی اندر بیٹھے رہ جے آجو آجو اچھا بھئی اینے بیٹھے جے میں کونی تھک گیا میرا یار توجہ اچھا بھی میں تانوں گل جڑی سمجھاونی دادا گھر آیا آئی دیاں نواں جڑیاں نا سوریاں تو فریجاں لکاوندیاں ہاتھ نہ لائیں شاٹ ہی سچی گل کر رہے ہیں توجہ پتر دھیان کرو اوے بچے ادھر دھیان کر تو کی ادھر کناتھنی وینا بوتھی کڑ کے اے دسدا بھی ادھر بھی ایک ایٹم ہے کھینچیا اچھا بھی گل سنو دھیان نہ میری گل سمجھاونی بولو دادا اندر داخل ہوئے تے نو بڑی سیانی اللہ جاندا ہے اندر داخل ہوئے کہندے لال پہلے سورے نواں نو لال کہندے اچھی بولو پہلے سورے نواں نو لال کہندے سی کیوں لال شرٹ لال کہندے سی یہ میرے چان نے بچیاں نال میں پیار کرنا ہے توجہ میرے ول لال اے سٹینڈ ادھر کر دے پترو نظر نہیں آوندا تو خالی ہوتے ہے ٹانگا جا سکیا ہے بات چل بس ٹھیک میرا چان اللہ برکت پائے جیڑے والے تیرے موبائل دی بیٹری مک گئی مولوی نہیں مکا ہیں اللہ مجھ برکت پائے میرا چان کل بڑی وڈی میں کرن لگا ہے بولو نو نو کہندے نے اے دا نام کی رکھیے اے دا مطلب نو نو پوچھ لینا کو مینا اصلاح معاشرہ وچ لیاواں نا کہ جنہیں 9 مہینے پیٹ چ رکھیا وہ نہ رکھ لوے تے کوئی مینا ایتھے 9 نو پوچھ دے ہی نہیں ہائے ہائے دادا کہندا ہے یہ دا نام کی رکھیے 9 بڑی سیانی سی یہ نہیں کیا بھی میں رکھے ہے لگی ابا جی نا کی میں رکھنا ہے جنہیں دتا انہیں آپ ہی رکھ دیتا ہے بولو بولو توجہ پی لو بوتل پی لو نمک پالو بیچ توجہ بولو بھائی جنہیں دتا انہیں نام ہی تاڑا کی نام سی میرے یار دا بھائی یوسف جنہیں دتا انہیں نام ہی آپ رکھ دیتا ہے یہ کنیاں کو ڈالے کھول لے جے مگر
چل چل پی لو کوئی گل نہیں، اللہ سونے نوں نظر نہ لگے ہے۔ میرا یار ہے، انہیں ایک دودھ دا گلاس ڈس کے پیتا، انہوں 11,000 چ پیا ہے۔ میرا یار ہے، وہ میرے نال بیٹھا، وہ دودھ دا گلاس مولوی دی انہاں لیا، وہ جگ دے وچ ادھا انہیں پا لیا، دوجا بندہ آیا وہ جگ پھڑ کے نہ لے گیا۔ میں کہا اینوں نظر لگ جانی ہے، کیونکہ دلوں نہیں پیایا انہاں، انہوں 11,000 چ پیا، 4 ڈرپاں لوانیاں پئیاں۔ یہ ہن کلے پی رہے نے، اللہ ہضم کراوے تے مولا کریم نظر بد تو بچائے، کیونکہ میں تے گھٹ ویکھیا، سارے بہتا ویکھیا ہے، ماشاءاللہ لا قوت الا باللہ۔ میں نوی توجہ ادھر ویکھو، گل بڑی وڈی سی، میں پیار کر جانا میرے یار نے، گل سنیا جے۔ ماں کی کہندی ہے جن نے دتا ہے انہیں آپ ہی رکھ دیتا ہے۔ سن کہندی ہے ستیا ہویا خواب دے اندر مائیا منانو بتایا گیا سی، تیرے بچے جیسا کروڑی نہ لکی، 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 تیرے بچے جیسا اربا نہ لکی، تیرے بچے جیسا خربا نہ لکی، تیرے بچے جیسا نیلم نہ لکھی، تیرے بچے جیسا پدما نہ لکھی، تیرے بچے جیسا شیخم نہ لکھی، تو اس بچے دا نام محمد ہی رکھی صلی اللہ۔ ہائے ہائے، میں صدقے جاواں، کیسی شان ہوئے گی جدو کملی والے دا نام سنیا، دادا آندا ہے ایدہ نام ہے احمد رکھنا۔ اللہ نے کہا رکھ لا، محمد دا مانا جدیاں سارا جگ تریفہ کرے، احمد دا مانا جڑا سارے جگ نہ زیادہ اپنے رب دیاں تریفہ کرے۔ جملہ پڑا قیمتی سنان لگا ہے، تو جو اوے پترو ٹیک جو اللہ جاندہ جی ٹیک جو کدے، اوے ادھر تیان کرا بلیک سوٹ، وے کتھوں نکلتا جاتا رانا سکولے تسی ماسٹر نو کنہ ستوندے ہو گئے۔ اللہ دی پناہ تاڑے تو میں تے حرانا، حضور دا ذکر نہیں تیان نہ سن سکدے، تسے سننا کدہ ہے۔ ہن گل سننی میرا چاہنا، لو یو توجہ۔ اچھا بھئی میں پیار کر لینا بچے نا سہمن نا، ہن پتر تو ہلنا نہیں، گل سن جی میرا آدھ موبائل تے نہیں نا ہلنا توجہ۔ اچھا بھی انہیں گل سنو، حضور دا نام رکھیا، دادا آندا ہے ایڈا نوکھا نام انہوں کون جانو؟ بے نیاز نے فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی۔ الم یجدک یتیما فآوی۔ عبد المطلب انہوں کہندے نے کون جانے گا؟ اللہ کریم نے فرمایا اے دے جانن دیا گلا نہ کر، اے دے مینوں پتہ ہے اینوں کون جانے گا، کدا جانے گا، کیویں جانے گا۔ رات دے 1:15 بجے پورے دے وچ لوکی جانن گے۔ بیٹھ جو پورا گروپ ہی ہل پیا، توجہ گل سنو پتر بیٹھ جو۔ گل بڑی وڈی سی، سنن والی قیمتی، اچھی بولو بھئی۔ دادا کہندا نو کون جانو؟ میں نے آدھنے فرمایا عبد المطلب دے جانن دیاں گلاں نہ کر، جڑا اینو نہیں جانے گا میں اونوں نہیں جانا گا۔ مشرق کے میرے محمد دانا، مغرب کے میرے محمد دانا، شمال کے میرے محمد دانا، جنوب کے میرے محمد دانا، نیندے کے میرے محمد دانا، چاردے کے میرے محمد دانا، دکھن کے میرے محمد دانا، پربت کے میرے محمد دانا، ظہر کے میرے محمد دانا، باطن کے میرے محمد دانا، لو کے میرے محمد دانا، قلم کے میرے محمد دانا، علم کے میرے محمد دانا، علم کے میرے محمد دانا، اولا کے میرے محمد دانا، عرفہ کے میرے محمد
محمد دا نام، اجمل چ میرے محمد دا نام، اکمل چ میرے محمد دا نام، شان چ میرے محمد دا نام، ویار چ میرے محمد دا نام، اجمل چ میرے محمد دا نام، اکمل چ میرے محمد دا نام، صادق چ میرے محمد دا نام، امین چ میرے محمد دا نام، صداقت چ میرے محمد دا نام، امانت چ میرے محمد دا نام، ریاضت چ میرے محمد دا نام، زہد چ میرے محمد دا نام، تقوی چ میرے محمد دا نام، طہارت چ میرے محمد دا نام، رؤوف چ میرے محمد دا نام، رحیم چ میرے محمد دا نام، کلمے چ میرے محمد دا نام، فجر چ میرے محمد دا نام، ظہر چ میرے محمد دا نام، عصر چ میرے محمد دا نام، مغرب چ میرے محمد دا نام، عشاء چ میرے محمد دا نام، تہجد چ میرے محمد دا نام، شراق چ میرے محمد دا نام، چاشت چ میرے محمد دا نام، جمعے چ میرے محمد دا نام، عید چ میرے محمد دا نام، جنازے چ میرے محمد دا نام، درود چ میرے محمد دا نام، دعا چ میرے محمد دا نام، عرش تے میرے محمد دا نام، فرش تے میرے محمد دا نام، کلمے چ میرے محمد دا نام، تورات چ میرے محمد دا نام، زبور چ میرے محمد دا نام، انجیل چ میرے محمد دا نام، قرآن چ میرے محمد دا نام، بخاری چ میرے محمد دا نام، مسلم چ میرے محمد دا نام، موطا چ میرے محمد دا نام، ماجہ چ میرے محمد دا نام، ترمذی چ میرے محمد دا نام، نسائی چ میرے محمد دا نام، حدیثہ چ میرے محمد دا نام، شان چ میرے محمد دا نام، محدث چ میرے محمد دا نام، تحقیق چ میرے محمد دا نام، تصنیف چ میرے محمد دا نام، آن چ میرے محمد دا نام، ویار چ میرے محمد دا نام، سورج چ میرے محمد دا نام، اذانہ چ میرے محمد دا نام، تکبیرہ چ میرے محمد دا نام، شان چ میرے محمد دا نام، بچپن چ میرے محمد دا نام، لڑپن چ میرے محمد دا نام، جوانی چ میرے محمد دا نام، زہد چ میرے محمد دا نام، قیادت چ میرے محمد دا نام، شریعت چ میرے محمد دا نام، میراج چ میرے محمد دا نام، اقصا چ میرے محمد دا نام، امامت چ میرے محمد دا نام، نبیاں چ میرے محمد دا نام، رسولہ چ میرے محمد دا نام، رسولہ چ میرے محمد دا نام، نبیاں چ میرے محمد دا نام، رسالت چ میرے محمد دا نام، ریاضت چ میرے محمد دا نام، زہد چ میرے محمد دا نام، تقوی چ میرے محمد دا نام، مکے چ میرے محمد دا نام، مدینے چ میرے محمد دا نام، مسجد چ میرے محمد دا نام، جلسے چ میرے محمد دا نام، درود چ میرے محمد دا نام، قبر چ میرے محمد دا نام، حشر چ میرے محمد دا نام، صراط تے میرے محمد دا نام، کوثر تے میرے محمد دا نام، شفاعت چ میرے محمد دا نام، دنیا چ میرے محمد دا نام، ملکاں چ میرے محمد دا نام، صوبیاں چ میرے محمد دا نام، ڈویژن چ میرے محمد دا نام، ضلع چ میرے محمد دا نام، ضلع چ میرے محمد دا نام، یوسی چ میرے محمد دا نام، دیہاتا چ میرے محمد دا نام، شہرہ چ میرے محمد دا نام، اسمبلی چ میرے محمد دا نام، سینٹ چ میرے محمد دا نام، آئین چ میرے محمد دا نام، دستور چ میرے محمد دا نام، منشور چ میرے محمد دا نام، میں مکدی گل مکا دیواں او تھا نہیں جتے میرے محمد دا نام نہیں، کوئی مائی دا نال آئے اور دسے کسی مصطفیٰ نو کیسا مننے، نہیں تے سانو پوچھے تے اسی دسن دے ہاں، اے گھوڑا تے گھوڑے دا میدان تے تلی تے سرو جماؤ 100 ہتھ رسا سرے تے کنڈ گج کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم، اسی تے اس تھانو تھان ہی من دے جتے کملی والے دا نام نہ نام محمد جگتے دنیا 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 دنیا، نام محمد جگتے دنیا، سب تو پہلے صدیق نے منیا، پھر منیا علی عثمان، جدے وچ دو میم اسی پڑھ دے درود سلام، جدے وچ دو میم پیار کرن انو خاصر آہمی، پیار کرن انو خاصر آہمی، آن ملائک دین سلامی، او دا سب تو وقت مقام جد وچ دو میمہ، مکے وچ سورج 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 سورج، مکے وچ سورج چمک دا آیا،
آ کے سارے جگ نو جگایا شرک بدعت نو جڑ تمکایا کیتا ذکر خدا سریام جد وچ دوویں ماں ایتھے میں اگلا شعر پڑھن لگا ہے چس آوے گی لفظ کہن لگا ہے ذرا سنیا جے میں دوبارہ پڑھاں گا چس آ جائے گی اللہ دا کرم ہویا جاواں صدقے نصیب دے اللہ دا حبیب آیا کم بن گئے غریب دے تھوڑی جی کو چکنی اللہ دا حبیب آیا کم بن گئے غریب دے نبی سارے نے نال رل کے کہنا سارے ایکول چلے صرف مکسر نہ ڈبل نہ ہوئے نبی سب دی آواز ایکو جی اللہ دا حبیب آیا کم بن گئے اچھا جنہوں نبی پاک دے آن دی خوشی ہے ذرا ہاتھ کھڑے کرو ذرا مجھے پتہ لگے حضور آئے نے تے جاگتے خوشیاں ہی جے تے کملی والے دا ذکر کر دیاں تھکے ہو تے چپ رہنا بیٹا توجہ تے جے حضور دے نوکرو پترو اچھا بھی تہاڈا مقابلہ ہے لوکی کتے لڑا لیندے نے ریچھ لڑا لیندے نے بولو کبوتر اڑا لیندے نے میں تہاڈا مقابلہ کراؤنا اج کملی والے واسطے جویں معاذ تے معوذ نے کہا سی تینوں تے نبی نے سلیکٹ کر لیا ہے میرے کول کانڈل والوی ممی نبی دی فوج چ شامل ہو جاؤں گا اچھا بھی حضور دے جنہ نوکری شامل ہونا ہے نا اقرا سارے نال مل کے پڑھنا ہے اللہ دا حبیب آیا میں پڑھاں گا تسا کہنا کم بن گئے غریباں دے اللہ دا حبیب آیا کم بن گئے اللہ دا حبیب آیا کم بن گئے اللہ دی قسمیں سلوٹ کدی انج دی آواز گونجی ہے قسمیں میں تہاڈے اگے قسمیں انج سلوٹ کرنا تانوں مینوں بڑا قسمیں سکون ملیا اج تسی حضور دی نعت پڑھی ہے قسمیں دل جت لیا قسمیں ایس ویلے رات دے 1:30 بجے کیڑا جناب 1:30 بجے تے ماں کو بچہ دودھ منگے ماں تفا مار دی مر جے مینوں سن دے ہاں تے تسی تے قسمیں 1:30 بجے بولن دا ہے میرا چن سست نہ ہو میرا چن ہاں ہر پر ماں شکری جائے میرا چن نبی سب نے اللہ دا حبیب آیا کم بن گئے اے برانڈے والی بھی آواز تھوڑی جی کم رکھنی پتر ذرا انہوں نے بولن اللہ دا حبیب آیا کم بن گئے اے برانڈے چ آواز کڈنی ہے تے پھر میں بولنا نہیں تینج نہیں بولنا اللہ دا حبیب آیا کم بن گئے نبی تہاڈا مقابلہ جے اے سجا پاسا ہے کھبے پاسا ہے اللہ نے بھی سجے پاسے دی شان بڑی رکھی جے تے آ کھبے والے پاسیاں نو اج جتن نہیں جے دینا جے سجے والے پاسے تھوڑا جا خون گرم ہے نا اج لاج رکھیا جے اللہ دا حبیب آیا کم بن مل کے اللہ دا حبیب آیا کم بن دے نبیاں دا پیر آیا نبیاں دا پیر آیا ہوئے جگ تے سویرے نے بدر منیر آیا مکے دلی کنیرے نے او دی کی شان دساں قرآن چ آیا ہے خودی کی شان دساں درود پڑھو اللہ خود فرمایا ہے ساؤنڈ والے نو 100 روپیہ نام دینا جے پر میرے چوں نہیں ڈائریکٹ اللہ دی قسمیں ساؤنڈ والے نے چس دعا دیتی ہے شعر پڑھنا مول پواتا قسمیں سکون حیاتیاں مانے ہیں جا ساری عمر ساز دیاں چھاواں چ رہے ہاں پڑھ لے نگد ہی 100 روپیہ آیا ہی اللہ دی قسمیں اینا سرور دعایا ایتھے کدی چلاویں نا ساؤنڈ تے میں چونگا دواں چونگا سمجھنا چونگا اوے نکے ہوندے دکاناں تے بندہ چونگا نہیں لیندا سودا لے کے آکھنا تایا چونگا دے او بولو کیوں تایا ہنجی ہے نا ہاں بڑا قسمیں ہون
میں شیر پڑھا گا دوبارہ. او دی کی شان دساں جدو میں گڈی چ بہواں ادو بھی خیر کر دوں. اللہ جاندا او دی کی شان دساں قرآن چ آیا اے سونے تے درود پڑھو اللہ خود فرمایا اے میری سرکار آئے دکھیاں دے دکھ مک گئے مدنی دا نام سن کے سورت خلاص سن کے مدنی دا نام سن کے سورت خلاص سن کے سارے کعبے دے بت جھک گئے. مل کے پڑھنا ہے اللہ دا حبیب آیا ہے جگ تے سویرے نے پڑھو اللہ دا کرم ہویا جواں صدقے نصیب دے اللہ دا حبیب آیا کم بنے. اچھا میں ایتھے ایک نقطہ دسن لگا ہے. حضرت بلال حبشی ماں بھی تر گئی باپ بھی تر گیا ویکدا وکاندا حبش وچوں مکے آ گیا ویکدا وکاندا مصطفیٰ کول مدینے آ گیا کلمہ پڑھ لیا پلے تیلا بھی نہیں تے نبی نے بیت المال دیاں چابیاں دے دتیاں. اللہ دا حبیب آیا کم بن گے جے. میں ترجمہ جو پڑھا گا ان تانوں چس آوے گی جڑا اگلا شعر پڑھن لگا میں ایک نہیں ان پر قربان زمانہ ہے پڑھا قربان. اچھا بھی جڑے نبی پاک تو جان قربان کرنا چاہتے ہیں ہاتھ کھڑے کرو ذرا مجمع پتہ لگے. میں تقریر چھڈن لگا گل سنے جے مل کے پڑھنا قربان ہے وہ زہرا کا بابا ہے حسنین کا نانا ہے وہ رب دو عالم کا محبوب یگانا ہے. جملہ کہنے لگا میرا لفظ سنیا جی جتھے لے آ کے گل سمجھاونی ہے جی نبی نو اپنے ورگا مانتے نے ربی چ میرا نبی پیدا ہویا جے. سنو کس طرح دا ماننے یوں تو سارے نبی محترم ہیں میرے آقا کا منصب جدا ہے ان کے رتبے کی حد کیا بیان میرے آقا کا رتبہ جدا ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے حافظ خوشی محمد سے سنا ہے انہوں نے بھائی دا پورا نام کی جڑے فوت ہے حافظ مشتاقی صاحب سے دارمان توجہ میرے والدرہ گل سننے والی ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے حافظ مشتاقی صاحب سے سنا ہے بابا جی عبداللہ صاحب سے سنا ہے حافظ عباسی خلیق سے سنا ہے ایک اللہ ہی ان
یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدائے بزرگ ہستی تو یہ قصہ مختصر مصور کھینچ و نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو. ہم نے مرشد مانا ہی مصطفیٰ کو ہے. بیٹا توجہ توجہ. پیر باؤ سلطان دا شعر پڑھ کے میں ختم کر دینی ہے بات. گل سنیا جے دھیان نال. بڑا جملہ کہن لگا ہے اپنی دیگا دوگا تیار رکھیا تار مانا دا ہور پڑھو سبحان اللہ. میں شعر پڑھا گا. نال کسنگی او یارا سنگ کلو لاج نہ لائے کم دے بچے او میاں ہنے درویش میرا یار چانیا سر جو سن تم نبی لفظ بڑا درد والا ہے. کمری والے مانگ والوں مانگنے والوں نال کسنگی او یارا سانے نہ کریے اتے کلو لاج نہ لائے بچے او میاں نے سنا سمجھ پاویں موتیاں چوگے چگائے کھارے کھارے مٹھے نہ بہو پاویں سیا منے گڑ پائے تمہیں کدی پاویں مکیاں پھیرے لے آئیے مکہ گیا گئی مکھ دین آئی جے دلوں نہ گالے مکائیے. ایتھے باہروں میاں تسبیح اندروں میاں کسبی. حج بھی کار آندے نے عمرے بھی کار آندے. پوچھئے کتھوں آئے ماشاءاللہ زمزم پہ آندا ہے کھجوراں لے آندی ہیں لیا پھر سانوں ہی دو. ہے جی ازی عمرہ کر کے آئے حج کر کے آئے میں لے آؤ زمزم لے آؤ کھجوراں لے آؤ. زمزم ساری عمر نہیں بدلدا او دا ذائقہ نہیں بدلدا او دا رنگ نہیں بدلدا. حاجی ہونی آوندے ہی بدلے ہوندے. پھر بیبیاں آندیاں بھੈਣਾ اودی دکان تے نہ جائیں حاجی چھڑائی. توجہ بھی توجہ بھی توجہ توجہ. چھوڑو موبائل چھوڑ دو گل سن. توجہ توجہ بھئی اینے بیٹھے جے جیڑا بندہ نماز پڑھ کے بھی چگلیاں کرے نماز پڑھ کے بھی ایک دوجے دا حسد کرے نماز پڑھ کے دین پڑھ کے بھی کسی دیاں عزتاں چھالے تے پھر وہی ہے نا تسبیح پھری تے دل نہ پھریا کی لینا تسبیح پڑھ کے ہو چلے بھی کٹے تے کچھ نہ کٹیا کی لینا چلیاں پڑھ کے ہو. علم پڑھیا تے ادب نہ سکھیا. اتھے پڑھ لکھ کے گلے ہوئے نے نمازاں پڑھی ہوندے نے. کئی ایڈے امترے نماز سلام کردا جاؤ ایک دوجے نال چگلیاں کرن گے. کئی ایڈے امترے جدے مگر پڑھ دے اودیاں بھی کرن. ایداں ہی ہے نا. اونچی بولو ایداں ہی ہے. بولو یہی آخری بات ہے. اللہ تعالی میری حاضری قبول فرمائے اپنے محبوب دی سچی محبت نصیب فرمائے. چلیے آج کا پروگرام آپ کو لامناسب مدنی